4 سطریں۔ نام حسین کی جس کو پہچان نہیں ہے، نام حسین کی جس کو پہچان نہیں ہے، سچ پوچھو تو وہ مسلمان نہیں ہے۔ نام حسین کی جس کو پہچان نہیں ہے، سچ پوچھو تو وہ مسلمان نہیں ہے۔ مجھ سے پوچھتے ہو شان حسین لوگو، کیا تمہارے گھر میں قرآن نہیں ہے؟ ور محمد وآل محمد صلوات۔ خوشنودی محمد وآل محمد صلوات۔ ایک مومنین سے التماس ہے کہ ضروری اعلان سماعت فرمائیں۔ 25 رجب بمقام امام بارگاہ سید قاسم شاہ قالوپورہ میں مجلس عظا منعقد کی گئی ہے۔ مجلس عظا سے خطاب فرمائیں گے ذاکر اہل بیت جناب یاسر رضا جنوی صاحب اور قبلہ علامہ سید ناظم حسین صاحب۔ تمام مومنین سے شرکت کی اپیل ہے۔ بر محمد وآل محمد صلوات۔ ایک اور اعلان سماعت فرمائیں۔ 28 رجب المرجب 13 مارچ اسی امام بارگاہ سید فرزند علی شاہ میں مجلس عظا منعقد کی گئی ہے۔ مجلس عظا سے خطاب فرمائیں گے ذاکر اہل بیت جناب غلام عباس آفشادی وال، ذاکر اہل بیت جناب عمران عباس جٹکی، ذاکر اہل بیت جناب نحید عباس جگ، ذاکر اہل بیت جناب اختر حسین اختر صاحب۔ تمام مومنین سے شرکت کی اپیل ہے۔ بر محمد وآل محمد صلوات۔ اب میں بغیر کسی تاخیر کے دعوت پیش کروں گا بحر المصائب ذاکر اہل بیت جناب کلیم عباس جلانہ صاحب کو کہ وہ آئیں اور ذکر محمد وآل محمد سے مستفید فرمائیں۔ ان کی آمد سے قبل باواز بلند صلوات۔ تھکاوٹ بڑی التمس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم قل ولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیم وحفظا وقائدا وناصرا ودلیلا وَإِنَّ حَتَّى تُسْكِنَهُ وَرْزَقَّ طَوْعًا وَتُمَتِّعَهُ فِيهَا طَوِيلًا یا کاشف الکرب عن وجہ الحسین اکشف کربی وقروب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام یا ابا الفضل العباس ادرکنی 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 فی سبیل اللہ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ مالک عبادت قبول فرما۔ آمین سارے آنکھو۔ مولا بنیان ازاد عزت رزق بخت اضافہ فرما۔ میرا مالک تیری ذات بہتر جان دیئے جتنے ہاتھ تیری بارگاہ چ بلندن کسے کم ظرف دا محتاج نہ فرما۔ اس نگری دے داداراں تے رحمت دا نزول فرما۔ مالک اللہ گناہگار ہاں سیاہکار ہاں، میرا مولا حسین علیہ السلام دی عصمت دا واسطہ ساڑے گناہان کبیرہ و صغیرہ معاف فرما۔ نماز پنجگانہ ادا کرن دی توفیق عطا فرما۔ بہت بڑی دعا ہے مالک اللہ کسی زدار نو اس وقت تک موت نہ آوے جس وقت تک کربلا دی زیارت نصیب نہ ہوئے۔ میرا مالک اگر کوئی حاضرین نچ بیمار ہے، مومن مخصوص بیمارن، مولا اس بیمار دا واسطہ جس دی بیماری دا نام ہے شام، میرا مالک اس بیمار دا واسطہ جس دی بیماری دا نام ہے پھوپیاں دا برکا، شفائے کامل و عاجلہ عطا فرما۔ بارہویں آقا وارث خون حسین امام زمن بادشاہ دا جل ظہور فرما۔ رب صلی اللہ محمد اما آل محمد دعا مندی قبولیت واسطے صلوات بلند۔
میرے واجب الاحترام احباب اہل بیت اجازت ہے جی میں ذکر پاک شروع کروں. بابا جی دے گھر صف اعضا ہے 23 رجب انشاءاللہ میں حقیر بھی ڈیوٹی کرساں ڈھیر سارے مولا دے ذاکر ماتمی شرکت کرسن 23 رجب انشاءاللہ بشرط زندگی سارے صحبان توجہ نال عبادت دی قبولیت واسطے صلوات کو پڑھو سونی رل کے تے ڈیوٹی شروع کرو. یا علی اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات رب العالمین والعاقبۃ للمتقین. مل کے صلوات. الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین. نبی دی ذات صلوات. وعلماء وسیعہ ووزیرہ وخلفائہ امیر المؤمنین. صلوات انما یرید اللہ ولیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. وارثان تطہیر تے صلوات. الصلاۃ والسلام علی حسین الغریب. بسم اللہ کرام. سبحان اللہ. کوئی بابا جی ڈھیل لگی ہے؟ میں سید بیٹھے ہو آج عزادار ذاکران دے محتاج ہی نہیں. کسی مومن دی نیت تے شک نہیں. آج دا دن 10 محرم تو وڈا اوکھا دن ہے.
جڑا بندہ میرا امتحان لمن واسطے بیٹھے ہوں دے نال گل نہیں، جس دے ذہن وچ گل موجود ہے اج بہت بڑا دن لے، 2 محاذ ہیں، ایک کربلا تے دوجا شام۔ ہائے توڑے واسطے چے، ہائے توڑے واسطے چے 2 محاذ، ایک دا نام کربلا تے دوجا محاذ، ایک دفعہ سارے نہ چاہو، دوجا محاذ شام۔ گجرات لیا فرق بڑے، کربلائے چ ماما دے سامنے پتر مریندے رہے، شام او محاذ جتھے پتران دے سامنے ماما مریندیاں رہیاں۔ صدقے ہو کوشش کرنا جی ایک مکان ہو جاوے جس نو شام وچ مسلمان نہ مارے، وہ بی بی اج دنیا تو ٹر گئی، دین بچائے حسین، اس بی بی دی شہادت سنن واسطے بیٹھے ہو جائیں شام دے بازاراں چ خطبے پڑھ کے اوکھا حسین بچائے۔ ہون ہر بندے دی ہائی ممبر تک پہنچ گئی، بابا جی میرا حق بن دے میں وین بی بی پاک دا کر دے ماں دستور زمانہ پڑھن لگا، جڑا کہیں مستور کو موت آندی ہے تے ہن جان دے کل شرفائے ڈتی ویندی ہے، اور سب تو پہلے اندے پیکیاں کو، جڑے دیاں دے پیکے بیٹھے ہو تا ہے کرو نا، ڈتی ویندی ہے، بسم اللہ کران، ڈتی ویندی ہے، سب تو پہلے اندے پیکیاں کو، اطلاع اثرات کم کا چھوڑ کے ہائے سیدہ کیوں پہ کر دیا، ارمان اس سے گل دے ہو سکدے ایو ویلا ہوئے ٹری فاتح شام اندے ہاتھ چوم کے تے کھڑایا دے سوگ دا شائے سیدہ دے تیری موت دی کے تھے، او اطلاع دے تیرے پیکے نہیں، جی سیدہ دا جی کرا جوانی ہوئی، او ٹری فاتح شام اندے ہاتھ چوم کے کھڑایا دے سوگ دا او شائے سیدہ دے تیری موت دی کے تھے، اطلاع دے تیرے پیکے نہیں۔ سبحان اللہ، کیا بات ہے، ایک کوئی میرا کمال نہیں، کوشش کرو آستینہ سارے زدار الٹو، بٹن آستینہ دے کھولو، بابا جی اگر اجازت ہوئے سادات دی ایک لفظ آکھاں، چونکہ آج علی دی دھی زخمی ہوئی، اے دردہ لی ہے جڑی ازادانہ دی نکلی، زخم میں اشارے نالی پڑھنے، میں سید نہیں امتی ذاکرہ نا، انجی حق بندے میں پردے نال پڑھوں، مجلس بنا من واسطے سیدادہ میں گل نہیں کرن لگا، تیری عبادت چیزافے واسطے آکھن لگا، جڑا لی دی دھی دے زخم تے نہیں روندا وہ اکبر دی برچھنو نہ روے، شام دی ملکہ فاتح شام کفیل سجاد محافظ امامت آخری زندگی دا سفر، پھر میری سین نے ماں دی قبر نال ودا کیتا، اگے ماں دی قبر دے نظر پوے آئی تے لقب ہوندے ہیں میری طاہرہ اماں، میری زکیہ اماں، میری نکیہ اماں، میری حدیثات محدثہ اماں، آخری سفر ہے میری سین دا بابا جی آج لقب بھی بدل گئے، قبر تے متہ مار کے آدھئے او میری مسلمانہ تو جھنکا جھلن علی ماں،
میری زخمی پاسے آلی اماں میں آخری سلام کرنا آئیاں تے تین دسن آئیاں باندی باندی آن دی پاک ماں دی قبر تے بہ گئی ہے سجا ہاتھ قبر دی مٹی تے رکھے اس رو کے بی بی آدن ناراض نہ تھی میری زخمی اماں او تیری قبر چھڑیں دی پئیاں لفظ سنے بی بی آدن کھڑا رات روندہ ہے میرا عابد بچڑا جیندی سنگات کریں دی کھڑا رات روندہ ہے میرا عابد بچڑا جیندی سنگت کریں دی پئیاں میں جاؤن کے رکیاں سید کوئی بیٹھے میں معاف کر دینا علی دی دھی دیاں کھاں وسیاں جی میں سامن دے بدل وس دین رو کے بی بی آدن اماں دسن آئیاں نہیں رلے ہوئے بطان تے دفان ہو دے اس ملک تے ویندی پئیاں بی بی آدن جیندی ہر دیوار تے خون میرا اوتھ قبر بنائیں دی میں صدقے ہوں تھوڑا جواب سنگل کرنا جی تھوڑی جی کو گھٹا دیو بڑی سونی مجلے سے ایک کوئی مقابلے دی جگہ نہیں میرا بھائی اتھے مقابلے نہیں ہوندے جتھے 72 جنازہ ہووے اگر ایڈا سونا ماحول ہے میں جلدی نہ کراں طویل سفر ہے سفر جانے تے شام دی ملکہ جانے ایک اور بند پڑا ماں دی قبر تو اٹھی شام دے پاس سے ٹر پئی یہ جڑا آخری سفر ہے نا اس وچ قافلہ بڑا مختصر ہے تعارف کراواں کون آئی قافلے چ ایک مستور آئی جڑی غربت دا برقع نہیں سمجھ آئی میں کہ پڑھے جڑی برقع بن گئی غربت وچ جناب ملک زنجبار تے دو اور سنگتی بھئی لفظ آکھن لگا مل پا دینا ایٹا سونا مجمع زدہ رومن واسطے سارے آئے ہو دو پیو تے پتر سنگتی انجوی سمجھ نہیں آئی گجرات آلے آئے ایک 4 سالاں دا ضعیف دوجا 24 سالاں دا بڑھڑا وہ بندہ نہ روے جائے 4 سال دا کوئی ضعیف ڈٹھا ہوئے مختصر قافلہ شام دے پاسے ٹوری رستے چاندے کربلا بلکہ انجا کھاں پیکا قبرستان نہیں توجہ نہ ہٹے بھئی بھرا دی قبر تے آخری دفعہ بھی دقیتس حسین دی قبر تے بی بی پاک باندے باندے بے گے تے روکے پیدن میڈا ایو سفر اخیری ہے تے نہیں وطن تے قبر بولو نصیب بی بی آدن میں رول کے مرنا ہے آئیو شام دے رہتے تے کو پیو دا شہر قریب بی بی وین کر گیا دن میری موت سنے پڑھ فاتحہ چھوڑے میرے ان حالات عجیب ہے بی بی آدن تے کو راہی آیت لانے سل مر گئی بین سبحان اللہ دعائی دے سکتا ہوں یہ ذکر توڑی نسلانو نصیب ہوئے میرے عقیدے دے مطابق آج فضائل بڑھندے ہی نہیں مجلس بھی نہیں ہے مکان ہے مکان دیون واسطے حاضری ہے بڑے حوصلے نال بڑی توجہ نال روامنا ذاکر دے واسطے چوندہ تے ہر ذاکر تے مجلس مک ویندی لیکن نہیں اے خیرات شام دی ملکہ دی یہ توڑیاں اکھاں تے کرم ہوندے نا پھر آنسو ہوندے تمہیدن بہت میں ترتیب نال ایک جملہ سناونا چاہتا جڑا ذاکر پڑھ دن نا جی جو اپنی جاگیر چ زخمی ہوئی علی دی دھی نو جڑا سارے چ زخم لگا وہ اپنی جاگیر چ لگا پھر بچے سوچ دیں جو شام بی بی پاک دی جاگیر کی میں آئی ہر صاحب ممبر دی ڈیوٹی ہے جو محنت نال
لفظ سمجھا کے آکھے بابا جی اجازت تواڈے تو لے کے سیدادہ میں دساں جو علی دی دھی اس جاگیر دی مالک کی میں بنی اور پھر اپنی جاگیر دے باہر شہید کی میں ہوئی وسط مدینہ جڑا زدار وسط وقت سن کر ہوئے نا وہ معصوم فرمیندن مہر اللہ زدار وسط مدینہ تطہیر دا گھر مسند تے بیٹھے رسالت مآب نال کرسی تے بیٹھے جناب علی المرتضی مسلط ملکہ زنجبار دی سین حسین دی پاک ماں بی بی پاک دی کن پیچھے 4 سال دی ایک مخدومہ جس دا نام ہے جناب عالیہ یہ ترتیب ہے سرداران دے ویڑے دی اے دروازے تے دکل باب ہوئے کون میں جعفر تیار ہوں دروازہ کھلا قدمہ تے ہتھ لائے سرداران دے جناب جعفر تیار عرض کی یا رسول اللہ میں تجارت دی غرض نال جا رہے ہیں شام وچوں اگر کوئی شے منگاونی ہوئے حکم فرماؤ سمجھ گئے ان قدیم دے زدار میں پڑھن کے لگا محمد مصطفیٰ اشارہ کیتا علی بادشاہ دے پاسے یا علی تہاڈا کوئی حکم ہے کوئی شے شام وچوں لے آواں علی امام نبی ہوندی ہوئے جڑا کائنات دے نبضاں تو واقف ہو علی بادشاہ نے اشارہ مسلط پاسے کیتا مسلط بیٹھی دی محمد دی سین کوئی حکم ہے میں شام وچوں کچھ شے لے آواں جملہ اگر سمجھا لیا شہادت ایک پاسے یہ جملہ ایک پاسے ہو جائے گا اتنی ہے کرنا نال اللہ مومن گواہ بن جاوے سادات و غیر سادات جناب سیدۃ النساء العالمین دیاں اکھاں وس پئیاں ایڈے ایڈے اتھرو میری سین دے چہرے تے آئے تو انجے ہولے ہولے سر جھکا کے اشارہ کر کے فرمایا میری دھی کلو پوچھ لے اللہ تیری ہائے قبول فرماوے اے 4 سال دی میری دھی عالیہ حیات سر جھکا کے غازی دی بہن علی دی پردہ دار دی چاچے دے سامنے کھلو گئی بی بی پاک دا آواز ہے چاچا ذرو دینار دی لوڑ نہیں تو پہ ویندیں شام منتیوں کو جلانی ہے دمشق دے 9 میل باہر زمین خرید کر کے میں زینب دے نا کرائیا میں جڑا ہے کر سکتے منت میں نہیں کرنی اپنا سوا گیا تو مجلس ہی مکمل ہو گئی میں صدقے ہو جاواں میں صدقے ہواں سبحان اللہ جاگیر ہے میرے نہ کران ٹھیک ہے بیٹی جناب جعفر تیار دا سفر شروع ہویا شام پہنچیا قافلہ سارا سامان تجارت فروخت کرن دے بعد حجرے چ بیٹھن سرکار نوکر نو بھیجیا اے جڑا زمین دا مالک ہے نا اس نو صد کے میرے کول لے آ میں جاگیر خریدنا چاہنا بابا جی ہر چہرے تے میری نظر ہے اج نہیں رونا تے کدن رونا ہے نوکر آیا اس آکھیا میرے سردار زمین خرید کرنی اس دی قیمت دس اس آکھیا جی 60,000 دینار قیمت پوچھ کے نوکر واپس آیا اس آکھیا جی اگر زمین تساں خرید کرنی ہے پھر میرے کو لاونا پوسی عزت سن کے جڑا بندہ روندے میں پہلے آکھیا بھولیا نہیں میں تھکیا بھی نہیں ایڈا سونا میں لفظ آکھن لگا چیخ نکل جائے گی اگر کوئی سید میری مجلس وچ بیٹھے نوکر قدماں تے ہاتھ لا کے آدے زمین دا مالک آدے ٹر کے میرے کول آؤ تے زمین خرید کر لو ہائے جڑا بندہ نہ کر سکیا گناہ دی معافی تا منگ سکدے نا جڑے ویلے آکھے نا نوکر او آدے میرے کول آ کے زمین دا سودا کرو کنڈ کر کے جناب جعفر تیار دے اتھرو بھی آ گئے تے رو کے پیادے اس نو جا کے آکھ اس زمین دا سودا میں بازار وچ نہیں کرنا اس زمین دا سودا میں سارے بازار نہیں کرنا او وڈی پردہ دار ہے جس دن مرحبا مرحبا صدقے ہوا بھئی صدقے ہوا اے حق کا عزاداراں تو حق ادا کر دیتا اللہ اکبر میں اس زمین دا سودا سارے بازار نہیں کرنا زمین دا مالک ٹردا ہویا حجرے جا گیا بے نامہ لکھیندا نا بابا جی زمین خرید ہوئے بے نامہ لکھ قیمت ادا ہو گئی سرکار میں 60 نہیں میں 70,000 دینار دینا بے نامہ لکھی من لگ پیا
تے جتھے مالک دا نام لکھیندا ہے نا او خانہ خالی رہ گیا. چند بندے میری گل سمجھی نہیں. بابا جی خانہ خالی کیوں رہ گیا؟ جعفر تیار دی غیرت برداشت نہیں کر دی جو میں دھی دا نام لکھاں تے زمین دے مالک دی نظر پہ جاوے. بس نام میں گھر جا کے لکھساں دستخط کر بی بی پاک دے نا جاگیر کرا کے جعفر تیار وطن تے ولے وسدہ ویلا ہانا. پھر منگی کرو دعا گجرات لے ہو شالا کوئی شریف وسدہ اجڑ نہ جاوے. تقدیر دا پر لگ ویندے بخت ڈل دے رہن دن او میں دارین قربان کرنا. پھر بخت انج ڈلیا پردادار وڈی گئی جڑی دائیاں دے سہارے تے باجی نانے دی ذری تے ویندی گئی. میری سین پاک دے 3 سفر. کتنے سفر؟ 3 دفعہ گھر تو بہ رہی. 3 سفر چی علی دی دھی دا بڑا نقصان ہو گیا. پہلا سفر 38 ہجری تھوڑا تھوڑا نقصان پڑ کے 3 سفر ہوئے جس سفر چلی دی دھی دی شہادت تے 15 رجب گزر گئی. شہادت سنن واسطے تشریف فرماؤ. جتنا کرم علی دی دھی دا اتنی خیرات مل جائے گی. 38 ہجری پتر نال لے کے علی دیاں دھیاں نو کوفے دے بہرا کے علی فرمایا نا جو میری دھیاں نو کوفے لے آؤ میں وسدہ ویکھ لویں. علی بادشاہ نو پتہ لگا میری دھیاں دے محمل آ گئے. وہ جی پردے لگے اعلان ہویا کوئی دودھ پیندا بال گلیچ نہ آوے. میری پردہ دار دھیاں آ گئیں. محملہ دی مہار علی بادشاہ پکڑی ان کر کے محمل داخل ہوئے نا. پہلا چوک آیا علی بادشاہ دی اکھاں وس پئیاں جویں ساون دے بدل وستے. تو فرمایا ام کلثوم بیٹا اے تھوڑا جا محمل دا پردہ تے ہٹا. بابا کیوں ہٹاواں؟ علی بادشاہ رو کے پیا دین محمل دا پردہ ہٹا کے ویکھ اے ہے کوفے دا پہلا چوک. تھوڑی نسلاں بعد ہو میں جڑے بندے ہے کر کے پہ روندے ہو. بسم اللہ سیدادہ اے ہے کوفے دا پہلا چوک. دوجا چوک آیا وقت علی بادشاہ عقل ماری غازی دی بہن ہن تم امام دا پردہ ہٹا. اے وے کوفے دا دوجا چوک. تے جدن آئے نا مرکزی چوک کائنات چلی بادشاہ تو وڈا بہادر ہی کوئی نہیں. کائنات دا بہادر روندا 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 مٹی تے بہ گیا. عقل مار کے آدھے نالی کے بیٹی ہن تم امام دا پردہ ہٹا. گجرات اللہ تیری سونی ہے دی قسم ہے علی دی دھیما عمل دا پردہ ہٹایا. علی رو کے پیا دینا غور نال ویکھ اے ہے کوفے دا صدر چوک. علی دی دھی دی نہ نکلی تے رو کے پیا دیے بابا میں تیرا پتر نہیں میں تیری دھیاں. بابا بازار چوک تا پتروں نو وکھین دن میں تو تیری پردہ دار دھیاں. علی بادشاہ رج رنے تے رو کے پیا دن میری دھی بخت ڈل دے رہن دے آ جائیاں نا بیراواں نال ہو سکتا ہے کدی بیراواں دے سانگا نہ لاونا پوے. ہو سکتا ہے کدی بیراواں دے قاتل نہ لاونا پوے. نقصان کیڑا ہویا؟ 2 وقت ایسے ہوندے جدن دیاں پیکا حق معاف نہیں کر دی. میں جان کے رک کے سمجھا کے آکھنا چاہنا 2 وقت ایسے ہوندے دیاں نو پیکیاں تے مان ہوندے. پہلا وقت عید آوے تے پیکی عید دی آس ہوندی ہے نا جڑے چٹیاں داڑیاں لے زدار ہو جڑے بہناں دے بھرا بیٹھے ہو تے بہناں شادی شدہ ہو گئیں تے ہر عید جا کے عید دے کے آندے ہو. جملہ زیادہ سمجھ جاؤ گے. دوجا وقت ہوندہ ہے دنیا تو جاوے تے کفن منگ دیئے. علی دی دھی دا مقدر یا پڑھائی عید آئی تا کوفے بابا ماریا گیا. گجرات لیا جدن کفن دیواری آئی علی دی دھی دے پیکے ہی مک گئے. رو کے آدھی سجاد میں کفن کے پوانے سجاد میں وڈی غریباں. سبحان اللہ سبحان اللہ. بڑے حوصلے نال جے منزل دور ہے مسائب دی زیادہ مسائب پڑھن دا حکم بانی حق بھی نہیں بڑھن دائی. میرا دل میں مکمل شہادت جملہ پڑھ دے وہاں جتنی سخت طاقت ہے. سادات وغیرہ سادات پہلے سفر وچ نقصان ہویا علی جیسا بابا ماریا گیا وطن تے والا ہی. دوجا سفر ساڑی قوم دا بچہ بھی ایسا نہیں جڑا نہ جاندہ ہوئے. تھوڑے جے دن رہ گئے آمن علیہ 28 رجب
وہ دن آن والے جس دن شبیر بہنا نہیں بہنا دے جنازے لے کے ٹرے دوجا سفر بھراواں نال 28 رجب کیتس اور اتنا نقصان ہویا پردہ داراں دے حصے دا جملے اس سفر ایڈا نقصان ہویا ایک دن 9 بھرا مارے گئے یہ تو کسی بہن دے دل تو پوچھو نا بہن دا تے ایک بھرا مر جاوے تو ساری زندگی اس دے بہن کر دی تھک دی نہیں تو جس دے ایک دن 9 بھرا مارے گئے اور پھر ایڈا نقصان ہویا بھراواں دے قتل تو وڈا نقصان او ہائی ماں دا برقع ماں دی چادر لٹا کے قاتل نال شام ٹر گئی اور پھر خطبے پڑھ پڑھ کے شام فتح کی تھی دوجے سفر وچ نقصان اتنا ہویا سمجھو تھک نہ گئے وہ تے ہائے بلند کر دینا 53 لے کے گئی آئی 3 لے کے والی جی 50 معامل شام دے بازار کھا گئے ہیں 3 معامل لے کے وطن تے والی 2 سفر ہو گئے گجرات لیا 3 سفر ہوئے جس سفر چلی دی دھی گھر تو بہر گئی وط زندہ واپس نہیں ایو داستان سنن واسطے پردادار ماما بہنا نال لے کے اس بارگاہ چاہیو دعا ہے شام دی ملکہ تھوڑی مکان قبول فرماوے جناب باقر امام جناب سجاد ملکہ زنجبار شام دے باہروں قافلہ رک گیا گل ذہن چ ہے نا جی شام دی جاگیر بی بی پاک دی اپنی جاگیر ہے اسے جاگیر دے بہرا کے قدم رکے انج کر کے متے تے ہاتھ رکھے اما فضا جی علی دی دی اے سامنے باغ ہے اس باغ دی مالکہ میں ہاں اس باغ وچ ایک تگر نامی درخت موجود ہے چلو حکم نفسیاتی جملہ آدھا ہو سکتا ہے عبادت وچ اضافہ ہو جاوے خدا نہ خواستہ بابا جی بہن دا بھرا مر جاوے تے عزادار دفن کر کے واپس آ جاویں تے جدن دن لے پوے بہن پھر بہانے تلاش کر کے روندی بہن اٹھ دیئے دس دی کسے نو نہیں اپنے بھرا دے کمرے چ ویندی سامنے بھرا دے بستر تے نظر پوے تے روندی ہے بھرا دی تصویر ہووے کمرے چ تے ویکھ کے روندی ہے بھرا دا لباس موجود ہووے کپڑے چاہ کے جھولی چ رکھ کے تے روندی ہے بہن بہانے تلاش کر کے روندی ہے علی دی دھی بھی بہانہ تلاش بھی کر دی گئی جا ویکھا او درخت موجود ہے جس درخت دے نال میرے بھرا دے سارا لسان کھڑائی انج کر کے جناب ملکہ زنجبار رہے تگر نامی درخت موجود ہے جڑا شرعی آکھیا ویندے ڈیگر دا ٹائم ہے جدن پتے مرجاندے نا جی او ڈیگر دا ٹائم آئی جدن حسین بادشاہ دے سارا لسان کھڑائی نے موجزہ ویکھیا ملکہ زنجبار دی ہائے نکل گئی سفید رنگ دے پرندے خون نال پر مس کر دن ہائے حسین کر دن ڈان دن تمر وین دن اور کئی صاحب مقتل نے بھی لکھیا جو سفید رنگ دے پرندے ملائکہ ہے حسین ہوئے جس نو فرشتے بھی رنے حسین ہوئے جس نو درخت بھی رنے حسین ہوئے جس نو پکھی بھی رنے اے ہلکے دے ماتمی نہ رومن تو کون روے ملکہ زنجبار بھج کے آئے علی دی دھی آ بھرا دا زندہ موجزہ ویک علی دی دی تلیاں ٹیک کے اٹھی ٹردی ہوئی درخت دے کو لئی دور تو مسافر بھیجن تھک کے آوے نا پھر کوشش ہوندی بندہ کانڈ دی ٹیک لا کے بھگ اتنی منت میں ساری مجلس سے نہیں کی تھی مسافر حسین دا سب تو چھوٹا ذاکر ماتمیاں کے اے ہاتھ بن کے منت کرساں جڑے کھڑے ہو زادار ہر بندہ کم از کم اتنی ہے کرے نال اللہ مومن گواہ ہو جاوے مسافر دا دل ہوندہ میں کانڈ دی ٹیک لا کے بما من ممبر حسین دی قسم علی دی دھی دی مجبوری وڈی آئی درخت نال کانڈ لا کے بہ نہیں سگی انجے کر درخت نو ہان اللہ کیا دیئے حسین ویک پکھی مر گئے ن بین آجا جیندی مرحبا مرحبا شام دی ملکہ توڑی وین قبول فرماوے ہوگی میرے حصے دی مجلس وین ساڑی ذاکری دا سونا حصے میں وین دردنال پہنچا ماں جڑا علاقہ وین سنن دے سادات وغیرہ سادات درخت نو ہان اللہ یس پہلا وین کیتس حسین پکھی مر گئے تیری بہن اجے زندہ ہے دوجا وین کر کے آدھی حسین نہیں بلدا تیرا بھجدے گھوڑے تو اوکھا لانا تریجا وین کر کے آدھی حسین تیرے اکبر دی برچھی نہیں بھول دی چوتھا وین کر کے آدھی حسین جڑے ویلے ضرباں چلیاں پانی پہ منگدہ ہاویں
یہ گلاں بہن نو کھا گئیاں ہن بابا جی وہ لفظ آ گیا جس واسطے ساری مجلس میں محنت کر کے پڑھایا گجرات لیا چوتھے درخت دے پیچھے چھپیا ہویا ہی باغ دا مالی آکھاں باغ دا مزیرہ پتہ لگا جو 4 سال بعد باغ دی اصل مالکن آ گئی 4 سال دی باغ دی آمدنی جمع کر کے نا ایک گڈڑی بنائی گڈڑی دی سمجھ نہیں آئی میں اشارے نالی پڑھ سا نہ بھی روو تو مقدر دی بات ہے گڈڑی بنا کے کانڈ والے پاسے آ کے کھڑ گیا میں انجے اشارے نال پڑھدا رہنا باغ دی مالکہ سمجھ کے میری سین پاک دے سر تے او باغ دی 4 سال دی آمدنی دی گڈڑی رکھے اس گجرات لیا گڈڑی اتنی وزنی آئی آن دی ماں مٹیاں تے جان پئی فضا حقل ماں اور کیا دیئے سجاد جل دیا ماں مر گئی رو کے بی بی آدیئے جل دیا شام دی سنگتن ٹر گئی او ماتمیوں تنی ہے دی قسم جناب سجاد انجائے جویں جھک دے پاسے پانی آندے زخمی سر چاہ کے زانوں تے رکھیا ہو سکدے کسے بھائی نو زخم دی سمجھ نہ آوے انجلی دی دھی دا سر زخمی جویں انی رمضان علی دا سر زخمی سر زانوں تے رکھ کے سجاد ایو جا وین کی تے اللہ دارش حلے عزدار نہ روے تو کون روے رو کے سیدہ دے میڈا اللہ گواروی آج سجاد یتیم ہوئے رو رو کیا دے میرا بابا بھی میری ماں بھی مرحبا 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 کوشش کرنا سارے کرلاؤ کے رونا چلو میں رک کے جملہ حوصلے نال سمجھاما رونا اتنے جتنے شام دی ملکہ نو منظور ہے سیدادہ جتنے سید بیٹھے ہو معافی مانگ کے جملے آکھنا چاہنا شام دی ملکہ دنیا تو ٹر گئی دو جمین کر کے پیا دن تو میری شام دی سنگتانے منو ویلا نہیں بلدا جدن خیمیانو اگ لگی آئی تو کانڈتے میں نے چاہی تو سوائے قرآن دے کوئی شے نہ چاہی پپی اماں ناراض نہ ہو میں شام دا جنگلے تے میں بڑا غریب اللہ گواہی جے پر درانا قرآن دی آیتاں غسلان دیا محتاج نہیں قرآن غسل دی لوڑ نہیں رک کے میں عقیدہ وضع کرنا چاہنا اگر ان ہستیاں نو غسل ملیا بھی ہے تو انجھے غسل ملے جوے ہر سال کعبے نو غسل مل دے میں انجھے پڑھ درانا شام دے جنگلان دے بار 18 بیرامان دی بہن مر گئی آئی تطہیر دے پردے لگے تطہیر دے پردے لگے کوثر دا پانی آیا کوثر دا پانی کی میں آیا اور گلمان فضا دے قدمات آکے ہاتھ لائے ہاتھ جوڑ کے اورات گلمان آدیاں اجازت دے کوثر دا پانی اسا علی دی دی دے قدم لال مس کرنے پتہ نہیں کسے نو سمجھ آئیے یا نہیں رو رو کے آدیاں علی دی دی دے قدم لال اسا پانی مس کر کے کوثر جاؤ کے ملانے تطہیر دے پردے لگے دوروں میں ہن کھول کے آکاں کیڑا کوثر دا پانی آئی دوروں پیو تے پتر پانی بھر کے لیا ملا پردے دے بانو ادھا کیا کھلا فضا پانی سنبھال اللہ اکبر تھکیا میں نہیں میں بولیا بھی نہیں دن رات دیا ڈیوٹیاں اگر تھکاوٹ نظر آوے ناراض نہ ہونا میں جگر نال ایک اور لے جب دل کوین کرنا چاہنا شام دی ملکان سون دی خیرات عطا فرماوے دیگر غسل شروع آیات رات دھم پئی کیوں رات دھمی ہے جناب سجادہ دن اما فضا دیر کیوں ہوئی ہے رو کے ملکے زنجبارہ دی گل دا جواب دے منہ تے پانی نہ پایا ونجے غسل ہوندے آواز آندی نہیں ہوندا قدمات ہاتھ لا کے آدھی میں پانی پاون دا ارادہ کر دیا رول موئی دا میتا حال ویندے رو کے آدھی پانی نہ پا میں تسے دی بہن مرحبا مرحبا جوانی سلامت ہوئی اللہ گواہے میں پڑھ درانا ادرات لے تقاضے شریعت مکمل
کوثر وچ ملاون واسطے پانی لے کے حورو غلمان ٹر گئے. اس دے بعد کیڑی شے دی لوڑ ہے؟ بولو. کفن دی بابا جی لوڑ ہے. سیدن رو کے پیا دن کفن. اج بھی دستور زمانہ بن گئے. کوئی غریب تو غریب بھی بھرا ہوئے. جیڈی غریب بہن ہوئے بہن اگر دور پر نہیں ہوئی ہوئے گجرات آلیا فون دا زمانے فون تے دسیا ویندے توڑی دھی مر گئی. پیو بھاویں ریڑی دا مزدور ہوئے بھرا جیڈا غریب ہوئے فون تے رو کے آدن گڈی سڑے کولے کفن سا خرید لے جلدی نہیں کرنی کفن پہ کا پونے. گجرات آلیا رونے اس وجہ تو 5 دفعہ فضا پردے چو ہاتھ ودھائے سجاد کفن دے رو کے سید دے ڈاڈی میں وڈا غریب عقل مار کے سیدہ دے میں شام غریباں تو بعد بڑا رلیا ہویا. پھٹی ہوئی با سجاد موڑے تو لائیے سفران دی دھوڑ چھنڈیے ہاتھ ودھاؤ کے سیدہ دے بسم اللہ بن پوسی کفن رو کے بھیا دیئے میں کوشش کر دیا سجادی پھٹی ہوئی بعد کفن پہ گیا. ان دے بعد تابوت دی لوڑ ہوندی ہے. میں نے پڑھدا رانا علی دی دھی دا میت آئی جنت چو تابوت آیا. انجی آکھاں جنت چو تابوت سکینہ نازل ہویا. میرا لفظ نہیں آگا نسیم عباس مولا درجات بلند کرے انہاں دا لفظ ہے. او پڑھدے رانے ہیں کتاب والے انج لکھے کوئی جنتی تابوت نہیں آیا پیو تے پتر جنگل چوں لکڑیاں لے آئے آئے دو اس رخ تے رکھے سجادی رد ودیے فضا دا آواز ہے کیوں رونے آواز آندے جنازے 4 بندے چیندے. میں بیمار ہاں تیرا دا پیا رونا میرے پتر دا سن چھوٹے فضا رو کے آدھیے اگلے پاوے پیو تے پتر چاہو پچھلے میں چواواں. او گجرات آلیا 8ویں قدم تے علی دی دھی دا جنازہ گئے سجاد باندے باندے بٹی تے بیٹھے پھوپی دا جنازہ زمین تے رکھے. ان ماتمیاں دے مزاج دا جملے اگر ماتم کر لو سجاد علیہ السلام دعا ہتھنال منہ تے ماتم کیتے رو کے سیدہ دے بیمار تے اوکھی بن گئی ہے. او میرا اکبر ویر لے آوے او تیرے پالن والی مر گئی ہے. اجے نہیں اللہ اکبر چند بندے آجے بھی میری آخری دا امتحان لی ہے. شان دی ملکہ دا جنازہ پہ پڑھنا زدہ نہ روے تو کون روے بابا جی نور دیاں ماریاں لہن لگ پئیاں. پہلے آواز آئے رادیو میں محمد آگیاں انہیں بعد آواز آئے رادیو میں نجف والی علیاں علی بادشاہ دا آواز آئے سجاد پھوپی دے چہرے تو کفن ہٹا میں کوئی دینال گل کرنی ہے جڑے سید بیٹھے ہو نجف والی رلے تے رو رو کیا دا ایو کچھ پوچھنا آیا. او تینے غازی ویر دی زندگی ویچ او تینا فلک لے ویکھیا سایا نہیں او میں سکنا ٹریا دنیا تو او تے میرے لالی لایا نہیں او کی میں بولیے لال شرابی دے ماتم حسین یا